اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کے مہمان واحد شیریں بیان حضرت مولانا حافظ محمد ابرار سلفی صاحب کو کہ وہ تشریف لائے اور اپنے خطاب ذیشان سے ہم سب کو محفوظ فرمائیں۔ ٹریبل بھائی جان کھول دیو دی، ایک کو بالکل سلو رکھی ہوتے ٹریبل کھولو۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ صحیح کریں، صحیح نہیں ہے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب بھائی درود پاک پڑھیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ آواز کوٹری اور بہتر کرو ذرا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة بھوکے آنو روٹی ٹیٹ سے آنو پانی، بھوکے آنو روٹی
تے تسیانو پانی کھلانا پلانا محمد نے دسیا ارے بھکھیانو روٹی تے تسیانو پانی کھلانا پلانا محمد نے دسیا وہ آیا یتیمانو دیول تسلی تے سینے لگانا محمد نے دسیا چھڑی جد لڑائی کفر دی وی طرفوں تے کفر نو مٹانا محمد نے دسیا اور کلمے شہادت نو سولی تے چڑھ کے ارے پڑھنا پڑھانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم۔ معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات بابرکت واسطے، درود و سلام امام الانبیاء محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے، ذات اعلیٰ دے، ذات بالا دے۔ حضرات اج دی محفل پاک دا عنوان ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات سیٹنگ نہیں ہو رہی ہے، کوئی زیادہ چل رہی ہے، بالکل ہلکی جی آواز جس طرح بولی وہ تو ڈبلنگ ہوئے، بعد نہ ڈبلنگ ہوئے۔ اللہ پاک دے قرآن مجید فرقان حمید دی جو آیہ کریمہ دا ایک حصہ تو صحاباب دے سامنے تلاوت فرمایا ہے۔ مولا کریم نے دی اندر ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر فرمایا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام مدینے اندر تشریف فرمانے اور آپ علیہ السلام نے فرمایا کہ صحابہ مکے اندر ایک ایسا پتھر سی جدی یاد آج بھی میں محمد صلی اللہ علیہ وسلم نو آ رہی ہے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کیڑا پتھر ہے کہ جدی یاد آج بھی تو انہوں آ رہی ہے، جنہوں آج بھی تسی یاد کر رہے ہو، دی خوبی کی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحابہ میں جدوں بھی اس پتھر دے قریب دی گزردا سا او پتھر میں محمد نو سلام عرض کریا کردا سی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات جس پتھر نے رسول پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھیا، آپ دے سلام پڑھیا، نبی پاک اس پتھر نو بھولے نہیں۔ جیڑا امتی نبی پاک دے درود پڑھے گا، قیامت والے دن میرے مصطفیٰ اس امتی نو کمیں بھول جان گے؟ اس واسطے نبی پاک دا نام آئے، آپ دا تذکرہ آئے، آپ دا ذکر خیر آئے، کسی بھی حوالے دے نال تحقیق پڑھاں گے صلی اللہ علیہ وآلہ وسلم، تاکہ پروگرام دے اختتام تو بعد ساڑھے نامہ اعمال اندر کتے سبحان اللہ دیاں تسبیحاں لکھیاں ہون اور کتے درود پاک دے ترانے لکھے ہون۔ کم از کم اسی
علم دے نال نال اے اذکار اپنے اعمال اندر لکھوا کے جائیے اور اے عمل اپنے نامہ اعمال اندر لکھوا کے جائیے۔ میں انشاءاللہ العزیز سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری جی سیرت، آپ علیہ السلام دا کردار، نبی پاک دا ویہار، نبی پاک دا کریکٹر، نبی پاک دے رویے، حضور علیہ السلام دے عوام و ناس دے نال اپنے گھر دے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی کیسی زندگی سی۔ حضرات آؤ توجہ فرماؤ، میں چند واقعات اپنے محبوب علیہ السلام دی سیرت عرض کر کے اجازت چاہواں۔ اللہ پاک دا قرآن سنو، خالق کائنات نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے، مالک کائنات دا قرآن، اللہ کریم نے قرآن پاک اندر اعلان فرمایا، نبی پاک علیہ السلام دی سیرت دا تذکرہ، نبی پاک علیہ السلام دے کردار دا تذکرہ، نبی پاک دیاں راتاں دا تذکرہ، اور لوگوں نبی پاک دے دناں دا تذکرہ، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں راتاں دا آپ دے لالو نہار دا ذکر ہے۔ آؤ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے، خالق کائنات نے فرمایا یا ایوہ المزمل، اللہ پاک دا قرآن اعلان کرنے آئے، خالق کائنات نے میرے پیغمبر دیاں راتاں دا ذکر فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ حالکی کائنات قرآن اعلان کر رہے آئے، وہ لوگ میرے آقا کریم علیہ السلام نے آئے، رات دا میرے اللہ نے قرآن اندر ذکر فرمایا ہے۔ نوجوانہ غور فرما درائے، نبی پاک دی سیرت سنوا سے آیا، ذکر محفل مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آؤ توجہ فرماؤ، اللہ پاک دے محبوب دیاں راتاں کیسیاں نے، وہ لوگوں میرے آقا دیاں راتاں کیسیاں نے، میرے آقا دیاں راتاں اللہ پاک دے سامنے گڑگڑاں دیاں گزر جاندیاں، نبی پاک دیاں راتاں مصلی تے گزر جاندیاں، نبی پاک دیاں راتاں اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کردیاں گزر جاندیاں۔ اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن پڑھ دیاں راتاں گزار دیندے نے۔ آؤ لوگوں نصیبی اپنی راتاں دے غور کریے ذرا، ساڈیاں راتاں کیویں گزردیاں پیاں نے۔ سیرت مصطفیٰ دا پیغام ہے، آواز تھوڑی جی ہور بہتر کرو، کھولو ذرا ٹریبل کھولو ذرا، توجہ فرماؤ ذرا۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دیاں راتاں کیسیاں نے؟ جی ساڈیاں راتاں بھی نبی پاک جیسیاں نے، پھر سیرت مصطفیٰ سنو دا سواد تے آئے نہ، یہ نہیں ساڈیاں راتاں نبی پاک جیسیاں۔ آج سوچئے اسی بھی راتاں نو اٹھ کے اللہ پاک دے سامنے التجامہ کریے، راتاں نو اٹھ کے اللہ پاک دے سامنے سجدے کریے۔ نبی پاک علیہ السلام اللہ پاک دے سامنے اٹھ کے رات نو سجدے کریاں کردے نے۔ حالاں کون پیغمبر ہے؟ حالاں کیڑے پاک پیغمبر نے؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جنہاں دے بارے اللہ دا قرآن ہے، اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم رات نو سجدے پہنے، رات نو قیام اللہ پاک دے نبی کر رہے نے۔ آسمانہ تو اللہ قرآن بھیج رہا ہے، اور اللہ کہہ رہے نے میرے سونے ذرا آرام بھی کر لیا کرو، انہیں لمبے لمبے قیام نہ کریا کرو، اپنی پیاریاں اکھیاں نو حق بھی دیا کرو، آرام بھی کریا کرو۔ سبحان اللہ، اللہ اللہ۔ حالا وہ نبی جدے بارے اعلان ہو چکے آئے، اے میرے نبی جنت دا دروازہ تسی کھولنا ہے، تواڈے تو بغیر جنت دا دروازہ کوئی نہیں کھول سکے گا۔ کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتانو جاوے۔ کہو ذرا سبحان اللہ۔ مسیح بھی سبحان اللہ، او تو بازار اندر بھی اوچی، کہو ذرا سبحان اللہ۔
आओ तो जो फरमा जरा कोई नबी हाले कदम ना हिलावे मेरा आका पहले वही शैतान हो जावे कुंडा जाके सोना जन्नत दा खड़कावे ते दरबान जन्नत अर्ज़ा सुनावे मिनो मेरे मालिक सी फरमाया ना खोली जिदों तक मोहम्मद ना आया सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो हजरात में अर्ज़ की करना चाहना भाई मेरे नबी ते रात नोट के नमाज़ा पढ़ने वाले मेरे आका तहज्जुद दी नमाज़ अदा करने वाले उम्मत या तू फर्ज भी अदा ना करे साडे फर्ज भी गुजर जाए साडी फजर भी बिस्तर ते गुजर जाए साडी ज़ोहर भी दफ्तर च गुजर जाए साडी असर भी मैदान दे ग्राउंडां दे अंदर गुजर जाए साडी मगरब भी खाने ते गुजर जाए साडी शाह भी टेलीविजन ते ड्रामे ते फेसबुक ते व्हाट्सएप चलांदियां गुजर जाए। अल्लाह अल्लाह हज़रात अल्लाह पाक दा कुरान की ऐलान कर रहे आए खालिक कायनात ने फरमाया है लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसनतुन। अलगे कहना था कुरान कह रहे आए अल्लाह फरमाते ने मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी नो मैं अपने प्यारे नबी दी जिंदगी नो मैं अपने महबूब दी जिंदगी नो तुहाडे वास्ते बेहतरीन नमूना बना छड़े आए मेरे आका दियां ते मेरे आका दे दिन भी साडे वास्ते उसवा हसना ने मेरे आका दियां रातां भी साडे वास्ते उसवा हसना ने। अल्लाह अल्लाह और सारी जिंदगी असी गुजारनी है और ये सारी जिंदगी दे अंदर असी वेखना है नबी पाक खांदे किवें ने नबी पाक पींदे किवें ने नबी पाक पहनदे किवें ने आका चलदे किवें ने नबी पाक दियां शादियां कैसियां नबी पाक दियां गमियां कैसियां नबी पाक दे लैलो नहार किवें गुजरदे ने असी भी उस तरह नकल मारदे जावांगे। अल्लाह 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 मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने हजरत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे जे सहाबी हजरत जाबिर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु मदीना पाक दी तरफ जा रहे ने एक जंग तो वापस पे आंदे ने रास्ते दे अंदर हजरत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नो हजरत जाबिर अर्ज करने लगे ने या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ए मेरी ऊँटनी चलदी नहीं आका बाकी काफिला किते पहुंच गया है ये चलन दा ना नहीं लेंदी ये सोने रुक के चलदी ये ते चलन दा ना नहीं लेंदी। अल्लाह अल्लाह मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अज अपने हाथ दे अंदर मेरे आका ने छड़ी पकड़ ली है अल्लाह पाक दे महबूब अलैहिस्सलाम ने अज मुहब्बत दे नाल जरा छड़ी मारी है इस ऊँटनी नु मेरे पाक नबी ने छड़ी मारी है हाथ जो मुस्तफा दे लग चुके ने ये जेड़ी चलदी नहीं सी उन्हें रुकन दा ना नहीं लेंदी ये जेड़ी पहले चलन दा ना नहीं सी लेंदी हुन रुकन दा ना नहीं सी ना नहीं ले रही। अल्लाह अल्लाह हुन जनाब छाला मार दी जा रही है हुन दौड़ दी जा रही है क्योंकि पैगंबर होवे जिदे बारे अल्लाह पाक दा कुरान ऐलान कर रहे आए खालिक कायनात ने फरमाया है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ए पैगंबर जिथे भी चला जाए ना अल्लाह पाक रहमतां दा नुज़ूल फरमा देंदे ने ए ते मुहम्मद करीम ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ए ते दाई हलीमा दी सवारी ते बैठे ओदियां चालां बदल गईयां सन। अल्लाह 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 पाक ने महबूब अलैहिस्सलाम नु ओदों दाई हलीमा नु भी आवाज़ां मार मार के दाइयां पुछदियां पईयां सन आवाज़ां दे दे के पुछदियां पईयां सन सानू दस नी हलीमा सवारी क्यों नहीं रोक
रोकदी नी जिवें रोकनी ओवें जांदी पैर पुटदी केड़ी चीज जेड़ी साडे तो छुपाई जानी नी कानू इन्नी तेज डाची नू दुड़ाई जानी। और हलीमा सादिया पता की फरमाया सी ने जिन्नू छड्ड दिता तुसां ने यतीम जान के मैं ते चुक लिया जग तो हसीन जान के। सारे कहो जरा स्टेज वाले तो बराबर तुसी भी कहो जरा नी जिन्नू छड्ड दिता तुसां यतीम जान के मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के। हादी जग्गां दा मैं चोली विच पाई जानिया ताइयों इन्नी तेज सवारी नु दुड़ाई जानिया। हजरत वजो फरमाना दराए हजरत जाबर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे महबूब दे नाल चलदे आ रहे ने गल्लां बातां हुंदियां आ रहीआं ने। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमाते ने जाबर सवारी वेच क्यों नहीं लेंदा जाबर सवारी नु फरोख्त कर दे मैं मुहम्मद सवारी खरीदना चाहना है सल्लल्लाहु अलैहि वसल्लम ए ऊंट मैनू फरोख्त कर दे। अल्लाह पाक दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत जाबर रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे फिदा का अबी व उम्मी सोनियो मां बाप भी तुहाडे ते कुर्बान कर दईए ए ते एक ऊंट एक ही चीज सोनियो तुसी वैसे रख लो। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ना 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 जाबर मैं इतना नहीं रखना चाहता मैं तो तेरे को मुल लेना चाहना वाई मैं तो तेरे को खरीदना चाहना वाई। मामला तय हो चुके हैं पैसे तय हो चुके ने उधर पीरे इधर मुरीदे और लोगों पीरी मुरीदी मेरे पैगंबर ते खत्म है मेरे पाक नबी नो वड्डा पीर कोई नहीं हजरत जाबर मेरे पाक नबी दे बड़े आला मुरीद ने रज़ी अल्लाह तआला नो। लेकिन मामला देखो जरा अल्लाह पाक दा कुरान की ऐलान कर रहे आए लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी नो तुहाडे वास्ते बेहतरीन नमूना अल्लाह पाक ने साडे वास्ते बेहतरीन आइडियल बना छड़िया है। हजरत जाबर रज़ी अल्लाह तआला नो दे नाल ऊंटनी दे मामला तय हो चुके ने पैसे तय हो चुके ने। मेरे आका फरमाते ने जाबर प्यारे पैसे मैं मदीने जाके दवांगा पैसे मदीने जाके दवांगा। हजरत जाबर पता की फरमाते ने आका सोनियो सवारी ते मेरे कोल भी कोई है मैं सवारी भी मदीने जाके दवांगा। ये तो कहते कोई गल नहीं भाजी अपनी गल है आपस की गल है केड़ा मसला है जिदों दिल करे पैसे दे दिया जी केड़ी गल है पैसे तो आउंदे जांदे रहिंदे कोई ऐसा मामला नहीं उदों पता लगदा जदों कचहरियां थाणियां च सारे इकट्ठे होए हुंदे ने। हजरात वो जो फरमाओ जरा मेरे पाक महबूब अलैहिस्सलाम ने मामलात किन्ने साफ हो रहे ने और लोगों लेन देन दे मामलात मेरे पैगंबर ने किन्ने साफ कीते ने। आका फरमाते ने पैसे मदीने जाके दवांगा। हजरत जाबर फरमान लगे ने सोने ऊंटनी भी मैं मदीने जाके दवांगा। रज़ी अल्लाह तआला और मदीना पाक के अंदर पहुंच गए ने। अल्लाह अल्लाह हजरत जाबर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला कौन मेरे नबी दे सहाबी ने जिन्हां दा बाप अब्दुल्ला ओहद मैदान अंदर शहीद हो चुके ने और 9 बेटियां छोड़ के गए ने। हजरत जाबर रज़ी अल्लाह तआला दियां 9 बहनां ने इन्हां दी शादी भी है इन्हां दे अखराजात भी ने और इन्हां दी कफालत भी इन्हां दे ज़िम्मे में। अल्लाह अल्लाह मेरे महबूब अलैहिस्सलाम ने ज़हन अंदर ख्याल आ गया ए जाबर प्यारा रज़ी अल्लाह तआला नो अपनी भैणां दी कफालत भी करदा है। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया आका फरमाते ने ए बिलाल जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने पैसे भी ले जाओ और जाके जाबर नो पैसे भी दे देना और कहना है ऊँटनी मेरे लोग गिफ्ट रख लैन
ऊँटनी मेरे लो तोहफा रख लैन, पैसे भी रख लो तो ऊँटनी भी रख लो। अल्लाह अल्लाह हजरात जो फरमाओ जराए लोगों उस वक्त मेरे पैगंबर अलैहिस्सलाम जैसा गरीबा ना मेरे पाक नबी मोहब्बत करने वाले, गरीबा ते मेरे पाक नबी खर्च करने वाले। अल्लाह अल्लाह तू भी गरीबा ते खर्च करेया कर, तू भी मिस्कीना ते खर्च करेया कर, तू भी माड़ियां दे नाल तावन करेया कर। एक दिन ऐसा आया हजरत जाबर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर अलैहिस्सलाम दे कोल आए और आके अर्ज करन लगे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तुहानू पता है मेरा बाप मैदान उहद दे अंदर शहीद हो चुके ने और जनाब उन्हां ते बड़ा कर्जा है, मेरे बाग दा फल थोड़ा है, सोहणियो कर्जा बड़ा लोगां दा देण वाला है। तुसीं आओ ना जरा यहूदियां नू कह दिओ कुछ कर्जा इस फसल ते ले लैन ते कुछ अगली फसल ते जाके ले लैन। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जाबर है यहूदी ने तेनू पता है ते मेरे अगे दुश्मन ने, ना गल ते मेरी मननी कोई नहीं, चल मैं तेरे नाल चलदा, हो सकदा गल मन लैन, हो सकदा मेरे जान दे नाल तेनू कोई फायदा हो जाए। अल्लाह अल्लाह ओ वदे हौसले कुल कमजोरां दे ओ टूट जोर गए शाह जोरां दे। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गरीबां दे काम करने वाले इत्थे कह किसी चौधरी नूं थाने जाना है पहले फोन करके पैसे फिक्स कर लवेगा, थानेदार ना पहले फोन ते गल करेगा इन्ने तेरे ते इन्ने मेरे। कचहरियां जाना होए ते उत्थे भी किसी नूं माफी नहीं देंदा, किसी गरीब दा साथ नहीं देंदा। अल्लाह अल्लाह पर मेरे आका दे आन दे नाल अल्लाह पाक ने मेरे पैगंबर दे आन दे नाल गरीबां दे हौसले वध गए ने। मेरे आका गरीबां दी मदद करने वाले, तावन करने वाले। अल्लाह अकबर कबीरा ओ दे हौसले कुल कमजोरां दे ओ टूट जोर गए शाह जोरां दे। सोना दुखियां नु गल लाना आया, कायनात दा सोहना इमाम आया, कायनात दा उच्चा इमाम आया। और किथे याद है कारी अब्दुल हफीज रहमतुल्लाह अलैह अल्लाह उन्हां दी कब्र ते करोड़ा रहमतां दा नज़ूल फरमाए। झूम झूम के क्या करदे सन, कायनात दा उच्चा इमाम आया, कायनात जो सुच्चा इमाम आया। ओ जिदी अज़मत दी पे तुम गई है, जिदी अज़मत दी पे तुम गई, कायनात दा सोहना इमाम आया। हज़रात जो फरमाना जरा ओ जिदे हुस्न ते रब भी नाज करे। सारे बोलो जरा जिदे हुस्न ते रब भी नाज करे, ओयो दे नाल केड़ा परवाज करे। त्वाहाया सीन मुज़म्मल दे, त्वाहाया सीन मुज़म्मल दे, पारब कोल लकब ते शान आया। कायनात दा सोहना इमाम आया। बच्चियां रोंदियां ते कुरलांदियां नो गड़ियां विच पूरे आ जांदा सी। ओ नबी बस ते मज़लूमां लई सोना रहमत दा पैगाम आया। कायनात दा सोहना इमाम आया। हज़रात जो फरमाओ रवैये मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आदत मेरे मुस्तफा अलैहिस्सलाम ने आए और लोगों किरदार मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आए। अल्लाह पाक दे महबूब अलैहिस्सलाम ने ये नहीं सोचा यहूदी ते मेरे बड़े दुश्मन ने इन्ना मेरी गल ते मननी कोई नहीं, लेकिन हज़रत मेरे पाक नबी अलैहिस्सलाम हज़रत जाबर दे नाल चल पैंदे ने। चल जाबर प्यारे जे मेरे जान दे नाल तेनू को फायदा हो जाए तो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जरूर तेरे नाल चले जाने ने। अल्लाह पाक दे नबी ने जाके बात की है ये पहले नु ज्यादा बिफर जांदे ने, ये पहले नु ज्यादा मच्छर जांदे ने। हाँ हाँ जाबर कर्जा भी लेना ते असीं ऐसे फसल ते लेना है और पूरा पूरा सी फसल पूरा पूरा सी जनाब अपना
قرضہ واپس لینا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا ہے اے جابر جلدی جاؤ اپنے باغ دے اندر جا کے بیٹھ جاؤ، کھجوراں توڑنیاں شروع کر دو، چنگیاں علیحدہ کر دو تے ماڑیاں علیحدہ کر دو۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے جا کے کھجوراں دی جناب کھجوراں نو سیپریٹ کر دیتا ہے، علیحدہ علیحدہ کر کے ڈھیر لا دیتے نے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس باغ دے اندر تشریف لے گئے نے۔ حضرت ابو بکر نال نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور بھی میرے محبوب علیہ السلام دے نال نے، اور نبی پاک علیہ السلام کھجوراں دے ٹھیر دے دوالے دوالے میرے پاک نبی چکر پہلا دینے، کھجوراں دے ٹھیر دے دوالے میرے پاک نبی پھر دے پہنے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کہ تو نبی پاک نے چکر لایا سی میرے دل اندر ادو ہی خیال آ گیا جابر اج جنہ بھی قرضہ ہوئے گا نبی پاک علیہ السلام جی تیری کھجوراں دے دوالے پھر رہنے اے تیرا سارا ہی قرضہ اتر جائے گا۔ اللہ اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جن بھی قرضہ لین والے نے انہوں کلیاں کلیاں نو بلائی جاتے انہوں کھجوراں جوگ جوگ کے دے جائے، کھجوراں تول تول کے دے جائے، کھجوراں ناپ ناپ کے دے جائے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اے جن بھی قرضہ لین والے نے اے سارے دے سارے فارغ ہو جاندے نے، سارے قرضہ لے کے کرانو چلے جاندے نے۔ اللہ گدا سی جی ٹیر وچوں کھجوراں مکیاں ہی کوئی نہیں، کھجوراں کسے چکیاں ہی کوئی نہیں، ادھے تے کھجوراں استعمال ہی نہیں کیتیاں گئیاں۔ اللہ پاک نے رحمتاں وار دتیاں نے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ خالق کائنات قرآن اعلان کرنے آئے، اللہ فرماتے ہیں لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام نے چکر لگایا ہے، اللہ پاک نے کھجوراں دے ٹیر دے اندر برکتاں پا دتیاں نے۔ میں درس کی کرنا چاہنا ہے میرے آقا نے حضرت جابر دی بات نو موڑیا نہیں، حضرت جابر نے انکار نہیں کیتا ہے، میرے آقا دے نال چل پیندے نے۔ اللہ اللہ رویے میرے آقا دے لوگوں عادتاں میرے پاک نبی دیاں تے کردار میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضرات وہ جو فرمانا درائے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ کسی مسکین دی خدمت کردا ہے، جیڑا بندہ کسی مسکین نہ تعاون کردا ہے، جیڑا بندہ کسی بیوہ عورت دے نال تعاون کردا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کال مجاہدی فی سبیل اللہ اللہ انہا اجر دین دینے، اللہ انہا اجر دین دینے، اللہ انہا ثواب عطا کر دین دینے۔ ایتا سمجھو میدان قتال اندر جہاد پہ کردائے۔ اللہ اللہ اے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگوں نو گلاں دسیاں نے، بلکہ میرے آقا نے انہاں تے عمل بھی کر کے دکھایا ہے۔ اج دا لیڈر، اج دا عالم، اج دا خطیب، اج دا امام، اج دا سیاستدان ایدی جناب اسٹیج دی زندگی اور دے گھر دی زندگی اور جناب دی ممبر تے محراب دی زندگی اور گھر دی زندگی اور، لیکن میرے آقا جو کہندے نے آقا عمل بھی کر کے دکھاندے نے۔ میرے پاک نبی جا رہے نے، مسلم شریف اندر روایت موجود ہے آقا میرے پاک نبی کسے جنگ تو واپس آ رہے نے اور راستے اندر آندے آئے ایک جگہ تے میرے آقا نے پڑاؤ ڈالے آئے، ایک جگہ تے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ تشریف فرمانے، اللہ پاک نے نبی علیہ السلام دا صحابی دوڑدا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کون آیا ہے اور میرے آقا پاک نو آکے عرض کر لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پانی ختم ہو گیا ہے، میں سجیوں کھبیوں بڑا پتہ کر کے آیا ہوں کسے خیمے جو پانی نہیں ملیا یا رسول اللہ پانی نہیں کتوں ملیا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فوجیاں نو اپنے سپاہیاں نو اپنے مجاہداں نو میرے پاک نبی نے آرڈر دے دیتا ہے جاؤ جلدی جلدی پانی دی تلاش کر کے لے کے آؤ، کتے کو
کنواں مل جائے کتے کوئی تالاب مل جائے کتے کوئی چشمہ مل جائے او دے جو پانی بھر کے تے جلدی جلدی لے کے آؤ صحابہ پانی لین واسطے نکلے اور صحابہ نے ویکھیا ایک بی بی پانی لے کے جا رہی ہے انہیں اپنی سواری تے مشک رکھی ہوئی ہے اور لے کے جناب اپنے علاقے دے اندر اپنے جناب پنڈ تے اپنے بستی دی طرف جا رہی ہے انہاں کیا بی بی جے گل سنے ساڈی بھی سانو بھی پانی دی ضرورت ہے ساڈے نبی تینوں بلا رہے نے ساڈے آقا تینوں بلا رہے نے ساڈے سردار تینوں بلا دے نے ذرا ساڈی گل سن لے اے بی بی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے کول آ جاندی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما رہے اس بی بی کو اجازت لے کے میرے آقا نے صحابہ نے اجازت دے دتیاں نے آقا فرماندے نے صحابیو آجو جنوں پانی دیاں ضرورتاں نے اپنے اپنی مشکاں لے کے آؤ تے پانی بھری جاؤ مشکاں پانی دیاں بھریاں جا رہیاں نے کوئی جناب غسل واسطے پانی لے کے جا رہا ہے کوئی جناب جانوراں نوں پانی پلا رہا ہے اللہ اللہ میری محبت کہندی ہے او جناب میرا وجد کہندا ہے میرا پیار کہندا ہے میری عقیدت کہندی ہے اے بی بی نالے میرے نبی دا جمال تک نہیں ہوئے گی نالے میرے مصطفیٰ دا کمال تک نہیں ہوئے گی ایک مشک پانی دیے سارا لشکر جناب پانی بھری جا رہے آئے اللہ اللہ اس واسطے تے میں کہنا منائے کسی اہل دل دی محبتیوں کہندا کہ لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا ایو دا پیار ایو دی محبت ہے لیکن میرا پیار کی میں کی کہنا کہ سانو تین لوڑ لوکو لب کے لیان دی اللہ کمی چھڑی کوئی نہیں مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی آؤ توجہ فرماؤ ہن ایک جملہ میں تواڈے کولوں بھی سننا چاہنا وا جنوں جنہ جدا عقیدہ ہے او میرے نال وہ مل کے بولے گا کہ سانو تین لوڑ لوکو سارے پڑھو ذرا سانو تین جنوں لوڑ ہے او چپ رہے حاجی صاحب باقی سارے بولے او سانو تین لوڑ لوکو لب کے لیان دی سانو تے او پچھلیاں کرسیاں والے توجہ فرما کے تسی پڑھو ذرا او سانو تین لوڑ لوکو ہن بولو پتہ چلے گا سانو تین لوڑ لوکو لب کے لیان دی اللہ کمی چھڑی کوئی نہیں مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا ہر دینی دنیاوی گلاں دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا ارے لوڑ نہیں سرین دیتی لوڑ نہیں سرین دیتی اُرا پر جان دی جاگ وچ تم پہ گئی جاگ وچ تم پہ گئی نبی سلطان دی تو حضرات غور فرماؤ رویے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کردار میرے پاک نبی علیہ السلام دا اللہ پاک نے محبوب علیہ السلام دے سارے صحابہ نے اپنی اپنی پانی دیا مشکاں بھر لیاں نے اپنی اپنی ضرورت نو پورا کر لیا ہے اپنی اپنی حاجتاں پوریاں کر لیاں نے اللہ پاک نے محبوب علیہ السلام نے اس بی بی دی مشک والے دھیان مارے آئے یہ جڑی پانی دی مشک نے سواری تے رکھی ہوئی ہے نا میرے پاک نبی فرماندے نے بی بی ذرا سواری اپنی سواری تے پانی دی مشک تے چیک کرنا ہے اے جو لگدا سی جویں دے چو ایک بوند بھی پانی دی نہیں نکلی لیکن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ اللہ پاک نے فرمایا لوگو میں اپنے محبوب دی زندگی نو تواڈے واسطے بہترین نمونہ بنایا ہے حضرات جو فرمانا ذرا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب پانی استعمال کر لیا ہے پانی دی ایک بوند بھی کم نہیں ہوئی او دے باوجود میرے پاک نبی نے فرمایا آقا کریم نے زمین تے چادر بچھا دی تھی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم پہلے اس بی بی نو پوچھ دے
نے بی بی کتھوں آئی ہے تے کتھے جا رہی ہے اے پانی لے کے کتھے جا رہی ہے اے بی بی کہنے لگی اللہ علیہ کل میں اس وقت پانی دی کاٹ تے سا یعنی اتنا لمحہ سفر کر کے آئی ہوں اور پانی لے کے جا رہے ہیں ہن اس پانی نو کی کریں گے یہ کہنے لگی اپنے علاقے اندر لے کے جاواں گے اپنی بستی اندر جا کے پانی فروخت کران گے میرے یتیم بچے نے میں بیوہ عورت خامد فوت ہو چکے آئے اور اپنے بچیاں دی کفالت واسطے یہ میرا ذریعہ معاش ہے پانی بیچ دیاں پانی فروخت کرنی ہے اپنے یتیماں دا پیٹ بھی پالنی ہے اللہ اللہ جو میرے آقا نے یہ بیوہ عورت دے الفاظ سنے یتیم بچیاں دی بات سنی وَمَا أرسلناك إلا رحمة للعالمين میرے پیغمبر دیاں آنکھاں ڈل گئیاں اللہ پاک دے محبوب علیہ الصلوۃ والسلام نے اج زمین تے چادر بچھا دی دے اور صحابہ نو میرے پاک نبی نے فرمایا جو کچھ بھی اج جلدی لے کے آؤ کوئی جو لے کے آ رہا ہے کوئی ستو لے کے آ رہا ہے کوئی کھجورا لے کے آ رہا ہے انج میرے پاک نبی نے پنڈ بن کے اس بی بی دی سواری تے رکھ دیتی اور میرے آقا فرماندے نے بی بی جا جا کے یتیماں نو کھلا دینا ہے اے ساڈے لو یتیماں واسطے تحفہ لے جائے اللہ اللہ اور وہی میرے آقا دے کردار میرے آقا دا ایتھے تے یتیماں دا مال لب لب کے کھاندے نے ایتھے تے یتیماں نو کچہریاں دے تھا کچہریاں اندر جا کے جناب دال آن دی کوشش کر رہے آئے کسے طریقے دے نال انہاں یتیماں دا پلاٹ میرے نہ لگ جائے انہاں دا پلاٹ میرے نہ لگ جائے چنگیاں دکاناں مینوں مل جان اچھے پلاٹ مینوں مل جان اللہ اللہ یتیم بھتیجیاں تے ظلم تے یتیم بھانجیاں تے ظلم کیتے جا رہے نے لیکن جس نبی دا کلمہ پڑھے آئے او دے رویے کینے جس نبی دا کلمہ پڑھے آئے اس نبی دا کردار کیے اللہ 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 پاک دا قرآن اعلان کر رہے آئے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا خالق کائنات قرآن اعلان کرنے آئے میرے آقا دے یتیماں نو کھانے کھلانے والے میرے آقا دے مسکیناں دی خدمتاں کرنے والے میرے آقا پاک دے لوگوں قیدیاں نو کھانا کھلانے والے اللہ واللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو آرڈر آ چکے آئے اللہ دی طرف حکم آ چکے آئے آقا عظیم مکہ چھوڑ دیو مدینہ پاک اندر چلے جاؤ میرے پاک نبی مدینہ پاک اندر تشریف لے آئے نے سارا مدینہ میرے پاک نبی دے استقبال واسطے نکلے آیا ہے مسلمان بھی پہنچے ہوئے نے یہودی بھی پہنچے ہوئے نے بچے بھی پہنچے ہوئے نے اللہ اللہ اور چھوٹیاں چھوٹیاں بچیاں یہ بھی اپنے مکانہ دیاں چھتاں دے بہ کے میرے نبی دا انتظار پیاں کر دیاں نے میرے مصطفیٰ دا استقبال پیاں کر دیاں نے اللہ اللہ بات آئیے تو نہ بچیاں دی بات بھی کر جاوائے اللہ اکبر کبیرہ انہاں چھتاں دے بہ کے ترانے پڑے عربی زبان دے اندر اور ادا ترجمہ جناب کسی نے پنجابی اندر کر چڑے آئے تو جو فرمانا ترہ پتہ کی کہہ دیاں نے آقا کریم گزر دے پہنے وہ جناب ترانے پڑھ دیاں بیاں نے اسی بچیاں قوم انصار دیاں اللہ سونے کنا سونا ویلا ہوئے گا کنا سونا وقت ہوئے گا کیا جناب لمحات ہونگے نبی پاک جدو مدینے دے بازار اندر داخل ہوئے صحابہ چار جویرے نے چھوٹیاں چھوٹیاں بچیاں دیوارہ تے بیٹیاں نے اور نبی پاک دا استقبال کیتا جا رہے آئے اللہ سونے قیامت والے دن سونے نبی دا دیدار نصیب کر دینا ہے حضرات وہ جو فرما رہا ہے بچیاں کی پڑھدیاں پیاں نے اسی بچیاں قوم انصار دیاں او دل جان نبی تو وار دیاں آج آیا نبی حقانی نے مائی آمینہ دا دل جانی نے جبریل جدا دربانی نے اسی نوکر اس سرکار دیاں اسی بچیاں قوم انصار دیاں دل جان نبی تو وار
گزار دیاں اور کو جو فرمانا پتہ کی کہندیاں نے اج چن خوشی دا چڑھیانی نبی قدم مدینے تریانی سارا شہر مدینہ ٹھریانی ویکھو رونق کا شہر بازار دیاں اسی بچیاں قوم انصار دیاں اور دل جان نبی تو وار دیاں اللہ رحمت میں برسائے نی نبی پاک مدینے آئے نی سکے بوٹے سب ہر آئے نی بوندا برسیاں باغ بہار دیاں اسی بچیاں قوم انصار دیاں اللہ پاک دے محبوب علیہ الصلوۃ والسلام مدینہ پاک اندر میرے پاک نبی داخل ہوئے نے اور میرے پاک نبی دعاواں کریا کردے سن میرے مصطفیٰ اللہ پاک دے سامنے آرزو کریا کردے سن اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین میرے پاک نبی دعا کریا کردے سن اللہ سونیا زندہ رکھی تے مسکیناں دے اندر رکھی غریباں دے اندر رکھی اللہ موت بھی آئے تے غریباں دے اندر آئے اللہ قیامت والے دن بھی میرا حشر اللہ قیامت والے دن بھی مینوں غریباں دے اندر بٹھانا ہے غریباں دے نال میرا حشر کرنا ہے اللہ اکبر کبیرہ ہے اللہ پاک دے محبوب علیہ الصلوۃ والسلام اللہ پاک دے کولوں دعاواں پہ کر دینے اللہ دے نبی دعاواں بھی کر دینے اور میرے پیغمبر نے عمل بھی کر کے دکھایا ہے مدینہ دے بازار اندر داخل ہو چکے نے لوگاں نے بڑیاں بڑیاں حویلیاں سجائیاں لوگاں نے بڑے بڑے کوٹھے سجائے لوگاں نے بڑیاں بڑیاں جناب اپنی کوٹھیاں دیاں صفائیاں کیتیاں اپنے ڈیریاں دیاں صفائیاں کیتیاں حضور ساڈے گھر اندر تشریف لے آن گے ساڈی حویلی وڈی ہے نبی پاک ساڈے گھر اندر تشریف لے آن گے کسی نے جناب اونٹنی دیاں مہاراں بھی پکڑن دی کوشش کیتی ہے ادھر لے آؤ تے ادھر لے آؤ اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے چھوڑ دیو اج اوتھے بوے گی جتے اللہ پاک چاہن گے جتے اللہ پاک پسند کرن گے کیونکہ میرے نبی دعاواں کرے کردے سن اللہم احینی مسکینا وامتنی مسکینا اللہ مینوں زندہ رکھی تے مسکیناں دے اندر رکھے غریباں دے اندر رکھے اور لوگوں مدینہ پاک جو سب تو زیادہ غریب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا کارے اونٹنیاں کے حضرت ابو ایوب انصاری رضی اللہ کو تعالیٰ عنہ دے دروازے کے بیٹھ جاندی ہے اللہ اکبر کبیرہ انہاں دا ایک مکان تھلے وے ایک مکان اوپرے بس آئی انہاں دا مکمل گارے اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگوں غریب گھر اندر رہنا پسند فرمایا ہے نبی پاک علیہ السلام نے غریب گھر دے اندر رہنا پسند فرمایا ہے رویے میرے آقا دے کردار میرے پاک نبی دا ویار میرے پاک نبی دا عادتہ میرے پاک نبی دیاں اخلاق میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہن امتی جناب غریب گھر دی بیٹی دا رشتہ لینا پسند نہیں کردا لوگ بڑا کہندے نے حاجی صاحب تہاڈی بھتیجی لگدی ہے پھر کیڑی گل ہے تہاڈی بھانجی لگدی ہے پھر کیڑی گل ہے کہندا جی کی کراں سٹیٹس دا بڑا فرق ہے میں رشتہ نہیں کر سکدا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ خالق کائنات قرآن اعلان کرنے آئے اللہ پاک نے فرمایا لوگو اللہ پاک نے اپنے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے پوری دنیا واسطے میرے پاک نبی نے اسوہ حسنہ بنا کے بھیجے آئے اللہ پاک نے میرے محبوب نو ساری کائنات واسطے بہترین نمونہ بنا کے بھیجے آئے آخری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت تے میرا سلام ہے توجہ فرمانا ذرا نبی پاک علیہ السلام دے بارے آخری نعت سنا کے اپنی بات نو ختم کرنا جانا محفل ذکر مصطفیٰ سارے پڑھو صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب علیہ الصلوۃ والسلام سعدیہ حلیمہ سعدیہ دے گھر اندر انہاں دے جناب محلے دے اندر تشریف لے گئے نے اللہ اللہ اور محلے دیاں بیبیاں نو پتہ چلیا جناب حلیمہ ایک بال لے کے آئی ہے بال کا دائے کمال لے کے آئی ہے اور جناب گلاں ہونیاں شروع ہو گئیاں نے اور بی بی محلے والیاں نو کہندی پھر دیے آؤ آؤ تانوں میں دکھا کے لے آواں جڑا حلیمہ لال لے کے آئی ہے اج تک ایڈا سونا بال اسی کوئی نہیں ویکھیا تو جو فرمانا ذرا آیا ایک بال سعدیہ دے گھر ویکھن دے چلیے سارے کو ذرا آیا ایک بال سعدیہ دے گھر ویکھن دے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن دے چلیے سنے آئے حسدا تے دن چڑھ جاندا اے سنے آئے حسدا تے دن چڑھ جاندا اے انگلی ہلا کے چاننو گراندا اے انگلی ہلا کے او چاننو گراندا اے ایڈا بکمال سعدیہ دے گھر ویکھن دے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن دے چلیے حضرات کو جو فرمانا ذرا ہر کوئی سنایو دے اگے جھک جاندا اے جس ویلے چلدا زمانہ رک جاندا اے ایتھے جناب گلاں کردیاں نے بیبیاں فلانے دا جوائی آیا لوکاں روک روک کے ویکھیا لوکاں کھلو کھلو کے ویکھیا اچا قد تے چٹا رنگ دیکھیا کہنے اللہ اللہ میں کہنا جدوں حلیمہ سعدیہ دے محلے اندر میرے مصطفیٰ ننے ننے پیراں نال چل دے ہون گے لوگ کھلو کھلو کے میرے مصطفیٰ دیاں چالاں ویندے ہون گے ایدے تے جملہ بڑا توجہ فرماؤ ذرا ہر ایک سنایو دے اگے جھک جاندا اے ارے جس ویلے ٹردا زمانہ رک جاندا اے ایڈی سونی چال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے بڑا کمال دا جملہ ہے جڑا ہون تک نہیں بولیا وہ ہون بھی ضرور بولے گا اس جملے تے ضرور بولے گا توجہ کرنا ذرا سجے کھبے دیکھنا ایک دوسرے دی ذرا توجہ فرمانا ذرا سونے آئے ہون تے اور پیسہ بھی نکال دی اے بھی پتہ لگا راتی دیوا بھی نبال دی سونے آئے ہو اللہ نے میرے مصطفیٰ نو حسن ہی انہا عطا فرمایا اور جو فرماؤ ذرائی میرے آقا دے چہرے تے نورانیت اللہ پاک دی قسمیں لاٹا مارتا سونے دا چہرہ تو جو فرماؤ ذرائی سونے آئے ہون تے اور دیوا بھی نبال دی اے بھی پتہ کرو راتی سونے آئے ہون تے اور پیسہ بھی نکال دی اے بھی پتہ لگا راتی دیوا بھی نبال دی کیوں ایڈا بجمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے اللہ پاک دے گلو دعا ہے مولا کریم سانو پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے رویے آپ دے کردار اور آپ دا ویار آپ دیاں عادتاں آپ دا کردار آپ دا اخلاق اللہ پاک سانو اپناؤں دی توفیق عطا فرمائے اور اللہ پاک حاجی صاحب دے جو کہ مامو فوت ہوئے اللہ پاک انہوں دی آخر دیا منزلہ آسان فرمائے جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے اس طرح انہوں نے ایک بھائی عثمان نے وہ بھی ہاسپٹل اندر داخل نے اور بڑی نازک حالت ہے انہوں واسے بھی دعا کرو اللہ پاک انہوں نے صحت کامل عاجلہ عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین